السلام علیکم دوستو، ایہہ تسیں ویکھ رہے او منڈے نوں، ایہہ بڑا محنتی بچہ اے جی۔ اللہ ایہدی روزی چ برکت پائے۔ 25 کلو دی اک جوڑی بنائی دی۔ 25 کلو دی۔ تے آؤ اسیں تہانوں نا ایہدیاں ذرا گلاں سنانے آں، پر ایہہ ذرا پہلاں کھاد کھلار لوے۔ تسیں میرا چینل ویکھ رہے او ہڈ بیتی تے جگ بیتی، ایہہ محسن صاحب نیں، ایہناں دی مہربانی اے، ساڈے کول ہوندے نیں۔ ایتھے میرے عزیز نیں، رشتہ دار نیں، اوہناں دے کھیتاں دی دیکھ بھال کردے نیں۔ تے ایہہ چلے نیں جناب چھٹی، ایہہ بڑے خوش نیں، ایہناں نے بڑے جوش نال کھاد کھلاری اے۔ اجے وی ویکھ رہے او کھاد والا جیہڑا اے نا اوہ، ایہنوں کی بولدے او بھائی؟ جھولی۔ جھولی۔ اجے وی جھولی چک کے کھلوتا اے تے بڑا خوش اے۔ محسن۔ ہاں جی۔ چلو تسیں اجے بچے او، کوئی تسیں واقعہ تے نہیں سنا سکدے۔ تسیں ایہہ دسو کہ تسیں چھٹی جاؤ گے، ہاں جی، تے جنی وی تہانوں چھٹی ہوئے گی، کیویں گزارو گے؟ سب توں پہلے جی میں اپنے والدین نوں ملاں گا۔ ماشاءاللہ۔ اوہناں دیاں دعاواں لواں گا۔ واہ۔ تے اس توں بعد جی میں اپنے نانی اور نانو ابو کے پاس جاؤں گا۔ اچھا، فیر نانی تے نانے کول جائیں گا؟ نانی تے نانے ابو کول جاؤں گا۔ واہ، موجاں۔ تے فیر اپنی خالہ ہوراں کول، فیر جیہڑے دوست نیں اوہناں کول جی۔ سجن بیلی وی ہن؟ بہت جی۔ اچھا۔ ہاں جی۔ تے کدی انج ہویا کہ تسیں سجناں بیلیاں رل کے، ہاں جی، کسے دی ککڑی چکی ہووے، آنڈے شانڈے چکے ہون؟ نہیں، ککڑی شکڑی تاں کوئی نہیں چکی، تے بہرحال کوئی تھوڑا بہت واقعہ کوئی ماڑا موٹا کھان پین دی دکان دکون چوں یا ہور کوئی۔ یعنی کھان پین والی شے چکی اے؟ ہاں جی۔ کیا بات اے۔ اچھا، کدی انج ہویا کہ رات نوں کسے بندے دی منجی الٹائی ہووے، کسے نوں ستایا ہووے یا کسے دا کوئی شغل لایا ہووے؟ نہیں، رات نوں ایہہ شعور ہی نہیں بھئی جے کسے نوں رات نوں تنگ کرنا جی۔ اچھا۔ ہاں جی۔ ٹھیک ہو گیا۔ اس توں علاوہ کوئی انوکھی گل جیہڑی تہاڈی زندگی دے وچ ایسی ہوئی ہووے، تہانوں اج وی یاد ہووے کہ یار ایسا شیطانی کیتی سی؟ شیطانی ایسا تاں کوئی واقعہ نہیں جی، ایہو جیہا واقعہ کدی کیتا ہی نہیں تے نہ ہی ایہو جیہا کوئی پیش آیا جی۔ اچھا۔ ہاں جی۔ تے سانوں فیر تسیں کیہڑی گل سناؤ گے جیہڑی تہانوں ویکھن والے نیں خوش ہو کے ویکھن، کہن جی محسن نے واقعی کوئی ودھیا گل سنائی اے۔ چھٹی تسیں جا رہے او، بڑے خوش او، بڑے تسیں راضی او۔ ہاں جی۔ تے تہاڈا، اچھا، ہاں، بولو، بولو۔ تے سب توں پہلے انسان نوں اپنے والدین دی قدر کرنی چاہیدی، عزت کرنی چاہیدی جی۔ ایہہ تاں پکی گل اے جی۔ تے والدین دنیا تے ہوون نا تاں سب کجھ ہوندا، جدوں دنیا توں ٹر جاون اودوں کجھ وی نہیں ہوندا۔ بالکل گل ٹھیک اے۔ میں اس ٹائم ایتھے کم کر رہیا نا تے میں ہن آکھاں نا بھئی میں ہن گھر جانا تے مینوں والدین ہور کجھ وی نہیں کہہ سکدے۔ ٹھیک اے۔ مینوں ہن میں آکھاں نا بھئی میں گھر جانا تے مینوں اپنے پاس بلا لیندے۔ جدوں ماں پیو ٹر جاون اس ٹائم کوئی انسان دی کوئی خبر ہی نہیں لیندا۔ واہ، لو جی، محسن صاحب دی جیہڑی سب توں اچھی تے پیاری گل ایہہ وے کہ ایہناں نے کہیا سی میں جاواں گا تے ماں باپ دا دیدار کراں گا۔ ایہہ وی اوہناں نے آکھیا جی کہ ماں باپ بغیر دنیا کجھ وی نہیں اے۔ محسن صاحب، بہت شکریہ، thank you, بڑی مہربانی۔ چھٹی گزارو، مزے کرو تے واپس آؤ، ٹھیک اے جی؟ ٹھیک اے جی، انشاءاللہ۔